سبسکرائب کریں حافظ جمال ساؤنڈ چینل کو اور دبائیں بیل آئیکن کو تاکہ آپ کو ریگولر نوٹیفیکیشن حاصل ہو سکیں۔ اللہ پاک دیکھو کائنات اندر سرکار دا کوئی ہم سر نہیں، سرکار تو سونا ود کہتے او کائنات دے وچ جتھے کھیڈے حسنین سخے اس گھر ورگا کوئی گھر نہیں، جیدار اس گھر دی عظمت دے اور کسے بشر نو یار خبر نہیں۔ رسول نانا بابا ایلے اجے بھی پوچھنا حسین کے رسول نانا بابا بابا ایلے اجے بھی پوچھنا حسین کے تو پڑی آئے پر اوہ گڑیا نہیں کربل حسین سکھیدہ وہ اسلام بڑا ممنون جیدار حسین شریعت دا راحت دے چین سکون سخدیر دا بوٹا ساوا رکھنا ہے وہ پترا دا دے کے کون رسول اوہ نانا بابا ایلے اجے بھی پوچھنا حسین کے ہوندہ ہر دامان او کوئی نہ کوئی اسلام دمان حسین کلمے نماز ازانا دے اور رکھیان سے شان حسین نانے دی پاک شریعت دا اجوین گران حسین او جیدار ایمان دی جے پوچھنا ہے اور سادہ دین ایمان حسین رسول نانا بابا ایلے اجے بھی پوچھنا ہے حسین کے حسین دی ماں حسین دی ماں نبی دے اجے بھی پوچھنا حسین کے حیا کے ماتھے کا تاج زہرا، حیا کے ماتھے کا تاج زہرا، وفا پرستی کی لاج زارا، کسی کی بیٹی کو نہ ملے گا ملا ہے تجھ کو جو تاج زہرا، حیا کے ماتھے کا تاج زارا، وفا پرستی کی لاج زارا، کسی کی بیٹی کو نہ ملے گا ملا ہے تجھ کو جو تاج زہرا، زمانے بھر میں جو بٹ رہا ہے تیرے گھر کا اناج زہرا، جو تیرے شوہر سے بغض رکھے وہ مریض رہے لا علاج زہرا، مقام خون حسین یہ کرے گی جنت پہ راج زہرا، حسین دیوان نبی دے اجے پوچھنا حسین کے
شبیر و شبر دی امی زارا ویڑے نبی وچ ہے جمی زارا پرد دیاں دے کجن والی جناب زینب دی امی زارا خدا نو سجدے کرن دی خاطر رات منگدی اے لمی زارا خضر دی عرضی قبول کرنا ہے تیرے پتراں دا ہے تیرے پتراں دا کمی زارا حسین دی ماں نبی دے تھے اجے بھی پوچھنا ہے حسین کی حسین گودے نبی چ پلیا تیس گائے ایمان میں جلے تو جو حسین گودے نبی چ پلیا تیس گائے ایمان میں جلیا حسین ہٹا کے حسین پنجتا حسین پنجتا حسین پنجتا دا پنجواں جے حسین پنجتا دا پنجواں جے حسین پنجتا دا پنجواں جے اجے بھی پوچھنا ہے حسین کے رسول نانا بابا بابا علیہ اجے بھی پوچھنا ہے حسین کے پیر سیال